لیڈیز اینڈ صدرِ محفل، یہ صرف اور صرف آپ، صدرِ محفل۔ میں گبھرو پنجاب دا، میرا شیراں ورگا منہ۔ واہ واہ۔ بڑی گل اے سوہنیے، مینوں ہولا سمجھیا توں؟ جسم لمبے تھے، چادریں چھوٹی۔ آخر پہ شروع کیا ہے۔ آپ نہایت خوش اطوار، خوش اسلوب، ہاں، خوش آپ بھی اخلاق۔ نہایت خوش جمعرات۔ عرض ہے کہ اوہنوں ویکھ کے دل میرا کیتا۔ میں پہلی بار زندگی میں کسی شعر میں یہ لفظ سنا ہے۔ اوہنے لب کھولے، پئی غش مینوں۔ پئی غش مینوں، اوہ آ با، آ با کر گئی سی۔ اچھا، گونگی سی۔ اونج تے سفرا ککھ نہیں ہوندا، پر سفرے باجھوں لکھ نہیں ہوندا۔ بھائی، لکھ نہیں ہوندا۔ ٹی ٹی پاں پاں تے سب وجدے نیں۔ ہاں۔ میرے ویاہ دی گھنٹی وجدی نہیں۔ واہ، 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 واہ۔ متذبذب آنکھیں پرملال تصویریں بہاتی رہیں۔ میری زمین والوں سے نہیں بنتی۔ او ہو ہو۔ میری زمین والوں سے نہیں بنتی۔ اے زمین.کام والے۔ میں اپنے ناظرین سے گزارش کروں گا۔ جی۔ یہ آپ کے فیورٹ شاعر کا شعر ہے۔ وہ کون؟ میں۔